فیصل آباد دی غنڈی رن پولیس نے بالآخر پھڑ لئی۔ مونہہ دے وچ گال، بیگ دے وچ پستول، ہتھ دے وچ آئس تے دھندے دی ماہر فضہ عرف عروج ہے کون آ؟ آخر ایڈے وڈے نیٹ ورک the حصہ کداں بنی؟ ساری گل تہانوں دسدے آں۔ فیصل آباد دی ایہہ بی بی صرف غنڈی رن نہیں سی، بلکہ جرائم دی دنیا دے وچ اپنا اک نام پورے طریقے نال بنا چکی سی۔ اکتوبر 2025 دے وچ ایہدے تے اک آئس دا مقدمہ درج ہوندا، جیہدے وچ لکھیا جاندا، ایہہ خاتون سکول دیاں، کالج دیاں، یونیورسٹی دیاں بچیاں نوں آئس دیندی آ، منشیات دیندی آ۔ اکتوبر 2025 دے وچ گرفتار ہوندی آ تے رہا ہو کے باہر وی آ جاندی آ۔ ایہہ توں پہلے تھوڑا جیہا اک کانسٹیبل طارق نوری سیگا، اوہدے گھر جا کے فائرنگ کر کے اوہنوں زخمی کیتا، ضمانت تے فیر باہر آ گئی۔ ایہہ ذرا نوٹ کردے رہنا ساریاں چیزاں، تاکہ تہانوں وی پتہ لگے کہ غنڈی رن نوں بنان دے وچ کیہڑے کیہڑے ادارے دا کنا کنا حصہ وا۔ ذرا ساریاں چیزاں کھل کے سامنے آ جان گیاں۔ سی پی او فیصل آباد تنویر حسین جدوں آئے، اوہناں نے آ کے ایہناں ساریاں چیزاں دا نوٹس لیا۔ اک اندھا قتل جیہڑا نا، اوہ ٹریس کرنا پیا ہویا سیگا۔ ایس ایچ او ساندل بار دے ذمے لایا کہ اندھے قتل نوں فوری طور تے ٹریس کیتا جاوے۔ تے فیر اندر والی کہانی سامنے آئی کہ اوہ انھا قتل جیہڑا سیگا، کسے ہور نے نہیں کیتا سیگا، ایسے بی بی نے کیتا سیگا جیہڑی بیگ دے وچ پستول رکھدی سی۔ ایہہ تاں سی پی او فیصل آباد تنویر حسین دی مہربانی آ کہ اوہنے آ کے انھے قتل والیاں فائلاں دے اتوں مٹی مُٹی چڑھا کے کہیا کہ ایہناں دے اتے کم کرو، ایہہ بندے پھڑو۔ ایہہ پھڑی گئی، نہیں تے پتہ نہیں کنے کو بچے جیہڑے آ، اوہناں نوں ایہنے آئس تے لانا سیگا، کنیاں کو بندیاں نوں ایہنے فائر مارنا سی، کنیاں کو بندیاں دی جان لے لینی سیگی۔ پہلے قتل والی گل کر لینے آں، فیر اگے چلدے آں۔ فضہ، عثمان، کامران اک ڈیرے تے بہہ کے تنے ہی جانے آئس پی رہے ہوندے آ۔ عاشقی معشوقی توں ایہناں دی آپس دے وچ تلخ کلامی ہوندی آ۔ فضہ دے بارے چ تہانوں میں اگے وی دسیا وا، ایہدے بیگ دے وچ پستول ہوندا وا۔ کامران جیہڑا وا، فضہ نوں چپیڑ مار دیندا وا۔ فضہ پستول کڈھدی آ، اوہنوں فائر ماردی آ، اوہنوں موقع تے مار دیندی آ۔ فیر کہانی دے وچ اک عامر نام دا بندہ آندا وا۔ عامر اور عثمان رل کے ایہدی لاش جیہڑی آ، اوہ اک نہر دے وچ سٹ آندے آ۔ لاش پولیس کڈھ لیندی آ۔ اس توں بعد ایہہ فائل جیہڑی آ، اوہ دب جاندی آ۔ دبن توں بعد ایتھے سی پی او فیصل آباد تنویر حسین کم شروع کرواندے آ تے پتہ لگدا وا کہ اوہی فضہ وا جیہڑی پولیس اہلکار دے اپر قاتلانہ حملے دے وچ ملوث سیگی، آئس ویچدی سی یونیورسٹی دی بچیاں نوں، کالج دے بچیاں نوں۔ اوتھوں وی گرفتار ہوئی سی، اوتھوں وی باآسانی رہا ہو کے باہر آ گئی سی۔ ہن آہ 302 ایتھے پئی آ، ایہہ ہن اللہ بہتر جاندا وا۔ اگر ایہدی پولیس تفتیش صحیح کرے گی تے میرے خیال دے نال ایہہ باہر نہیں آئے گی۔ بہت شکریہ۔